بسم الله الرحمن الرحيم الله وحده والصلاة والسلام على من لا نبي بعده اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، اج دا عظیم الشان پروقار اجتماع اور پروگرام جس دے اندر تسی حضرات بڑے ذوق اور بڑی محبت دے نال علاقہ بھر تو کثیر تعداد اندر تشریف فرما ہو، اللہ دے حضور درد دل نہ یہ دعا فرمانا، اللہ ساڈا سب دا آنا بیٹھنا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے.
جس ذوق، جس محنت اور جس محبت دے نال احباب جماعت نے اس پروگرام دا انتظام و اہتمام کیتا ہے، اللہ انہاں دی اس کاوش، کوشش اور محنت نو بھی شرف قبولیت نال ہم کنار فرمائے۔ میرے ذمے حقوق الوالدین دے حوالے نال کچھ کہن دی ذمہ داری لگائی گئی ہے، اور میں انشاءاللہ الرحمن کوشش کراں گا اس حوالے نال ہی اپنی گزارشات اور معروضات تواڈی خدمت دے اندر پیش کر سکاں۔ دنیا دے اندر بہت سارے انسانی رشتے موجود نے۔ ایک رشتہ استاد اور شاگرد ہے، ایک رشتہ بہن اور بھائی دائے، ایک رشتہ تعلق ایک دوست دا اپنے دوست نالے، ماں باپ اور اولاد دا رشتہ اللہ ذوالجلال والاکرام نے ایسا عظیم رشتہ بنایا۔ والدین دے دل اندر اولاد دی محبت، اولاد دے دل اندر والدین دی محبت اللہ ذوالجلال والاکرام نے ایسی بنائی ہے۔ خصوصاً والدین اپنی زندگی اندر اپنی اولاد نو اعلیٰ تو اعلیٰ تعلیم دلوان دی کوشش کردے نے، اچے تو اچے مرتبے تک پہنچان دی کوشش کردے نے۔ اللہ ذوالجلال والاکرام نے والدین نو بھی کچھ حدود و قیود دا پابند بنایا، اور اولاداں نو بھی کچھ حدود و قیود دا اللہ نے پابند بنایا۔ جس آیہ مبارکہ دی میں ابتدا دے اندر تلاوت کیتی ہے، دو چیزاں دا اللہ نے اس آیہ مبارکہ دے اندر تذکرہ فرمایا۔ پہلے حصے دا تعلق انسان دے ایمان نالے، عقیدے نالے، اور دوسرے حصے دا تعلق انسان دی جان نالے۔ آؤ ذرا اللہ ذوالجلال دے قرآن دے الفاظ نو سماعت فرمائیے اور دیکھیے کہ رب العالمین نے قرآن پاک دے اندر کس محبت دے نال والدین دا تذکرہ فرمایا اور اعلان کیتا ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ۔ دو چیزاں دا اللہ نے ذکر خیر فرمایا۔ فرمایا وَقَضَىٰ رَبُّكَ اللہ تعبدوا الا ایاہ وبالوالدین احسانا اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہر وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا۔ رب العالمین فرما رہے ہیں وَقَضَىٰ رَبُّكَ، ایدی آواز ٹھیک کرو جی، ذرا آواز تھوڑی ٹھیک کرو۔ وَقَضَىٰ رَبُّكَ، محبوب تواڈے رب نے فیصلہ فرما دیتا ہے۔ کادا فیصلہ؟ اللہ تعبدوا الا ایاہ۔ لفظ الا جیڑا نا، اللہ نے آ کے تخصیص فرما دیتی ہے۔ جویں اسی کلمہ پڑھنے لا الہ، پڑھ لو لا الہ،
بجے بجے پریشان پریشان بیٹھے ہو جویں ناراض ہو کے بیٹھے ہو مولویاں نال اللہ ذل جلال دے گھر چاہے ہو ذرا ذوق نال محبت نال پیار نال اللہ دے گھر تشریف رکھو اللہ ساڈا ساریاں دا آنا بیٹھنا اپنے دربار اندر قبول فرما لے اسی بحثیت مسلمان اس زبان تو کلمہ ادا کرنے لا الہ الا اللہ معنی کی بنتا ہے لا الہ کوئی عبادت دے لائق نہیں لا الہ کوئی مشکل کشا نہیں لا الہ کوئی حاجت روا نہیں لا الہ کوئی نفع دینے والا نہیں لا الہ کوئی نقصان پہنچانے والا نہیں لا الہ کوئی عزت دینے والا نہیں لا الہ کوئی رسوا کرنے والا نہیں اے عرشاں والے ربا کوئی بھی نہیں فرمایا ہاں کوئی بھی نہیں میرے مالک کوئی ہے بھی ہے کہ نہیں فرمایا ہاں الا اللہ کی معنی بنے گا لا الہ کوئی عبادت دے لائق نہیں الا اللہ مگر صرف اللہ کوئی نفع دین والا نہیں الا اللہ مگر صرف اللہ کوئی ڈوبیاں تارن والا نہیں الا اللہ مگر صرف اللہ کوئی بیٹیاں بیٹے عطا کرنے والا نہیں الا اللہ مگر صرف اللہ اسی طرح اے اللہ جڑا نا اللہ نے آ کے گل سمجھائی ہے وَقَضَىٰ رَبُّكَ محبوب تواڈے رب نے فیصلہ فرما دیتا ہے اللہ تعبدو کسے دی عبادت نہ کیتی جائے کسے دے سامنے جبینے نیاز نہ رکھی جائے کسے دے سامنے سجدہ نہ کیتا جائے کسے دے سامنے رکوع نہ کیتا جائے اے میرے محبوب پیغمبر جی تواڈے رب نے فیصلہ کر دیتا ہے اللہ تعبدو الا ایاہ کسے دی عبادت نہ کیتی جائے مگر صرف کلے اللہ دی عبادت کیتی جائے اگلی گل تسی اندازہ فرما لو کہ حقوق الوالدین سننے والو کہ والدین دی اہمیت کتنی رب العالمین نے رکھی ہے کہ جتھے اللہ نے پہلے اپنی توحید دا تذکرہ فرمایا نالی والدین دی عزت عظمت دا تذکرہ فرمایا وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانًا اپنے والدین چنگا سلوک کرے آدھے اور لاہوریوں یار اندازہ تے فرماؤ نا اولاد کڈا مٹھا میوائے اولاد کتنی ضروری شے بندہ اپنے واسطے سمجھدا ہے شادی دے بعد نا ہر جوڑے دی خواہش ہوندی ہے اللہ مینوں اولاد دی نعمت نال مالا مال فرما دے ہر جوڑے دی تمنا ہوندی ہے اللہ مینوں اولاد جیسا میٹھا میوہ عطا فرما دے اور ایک گل عقیدے دی اور بھی سمجھ کے لے جاؤ بیٹیاں دیوے تے تد وی اللہ بیٹے دیوے تے تد وی اللہ رلواں می پا دے تے تد وی اللہ نہ دیوے تے تد وی اللہ دے کے کھولوے تے تد وی میرا اللہ ارے میں نہیں کہہ رہا قرآن کہہ رہا اللہ ذل جلال فرماندے نے للہ ملک السماوات والارض قرآن سنو جی کردہ دے للہ اوے آئی تے خوش نصیبی ہے رب العالمین نے قرآن جیسی عظیم نعمت نہ سانو مالا مال فرمایا فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم
ذکرانا و اناسا ویجعل من یشاء عقیما۔ ترجمہ کیا، ترجمہ سن والا دے للہ ملک السماوات والارض۔ پہلی گال سمجھ لو، زمین و آسمان دا مالک کلا میرا اللہ ہے۔ تے نمبر دو، یخلق ما یشاء، اللہ ذوالجلال جویں دا چاند پیدا فرما دے، کالا بنا دے تے او دی مرضی، گورا بنا دے تے او دی مرضی، عقل مند بنا دے تے او دی مرضی، کم عقل پیدا کر دے تے او دی مرضی، اکھاں تو نبینا بنا دے تے او دی مرضی، کنا تو بولا بنا دے تے او دی مرضی، لتاں تو معذور بنا دے تے او دی مرضی، ہتھاں تو مجبور بنا دے تے او دی مرضی، شکل بچے دی پیٹ مائی وچ، اوہ شکل بچے دی پیٹ مائی وچ، او سچے بنا بناوے، بن ہاتھ لایا بنا اوزاراں، بن ہاتھ لایا بنا اوزاراں، تے کامل کر دکھلاوے۔ کوئی کالا کوئی گورا چٹا، کوئی کالا کوئی گورا چٹا، او قدرت نال بناوے، دن وچ رات تے رات دناں وچ، او ہرگز فرق نہ پاوے۔ یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور۔ مرضیاں رب دیا نے، اللہ چاہے تے بیٹیاں ہی بیٹیاں عطا فرما دے، میرا رب چاہے تے بیٹے ہی بیٹے عطا فرما دے۔ یہ سارا اختیار کدے کولے؟ ہولی ہولی بول دیو، کدے کولے؟ تو آڈے جو بھی کوئی گڑبڑ لگ دیئے بھئی، کدے کولے؟ تیاں دے وے پوت دے وے اس دی رضا، کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا؟ تیاں دے وے پوت دے وے اس دی رضا، کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا؟ لاکھ پاویں ہنجوان دے موتی رولنے، لاکھ پاویں ہنجوان دے موتی رولنے، سارے اختیار میرے اللہ کول نے۔ لاکھ پاویں ہنجوان دے موتی رولنے، سارے اختیار میرے اللہ کول نے۔ اور چڑی تے ممولے نے شنگارے رب نے، چڑی تے ممولے نے شنگارے رب نے، مور تے رنگ کیویں چاڑے رب نے، اور چڑی تے ممولے نے شنگارے رب نے، مور تے رنگ کیویں چاڑے رب نے، کوئل نے سنائے میٹھے میٹھے بولنے، کوئل نے سنائے میٹھے میٹھے بولنے، سارے اختیار میرے اللہ کول نے۔ اور ویکھو رب کر کمال چھڑیا، ویکھو رب کر کمال چھڑیا، ایک ایک دانے وچوں سٹا کڈیا، ویکھو رب کر کمال چھڑیا، ایک ایک دانے وچوں سٹا کڈیا، زمیندار کٹھے کیتی جاندے بولنے، سارے اختیار میرے اللہ کول نے۔
اولاد ایسی عظیم نعمت رب العالمین دی، ہر ماں باپ دی خواہش تے تمنا ہوندی ہے اللہ اپنی رحمت فرما دے تے نیک صالح اولاد عطا فرما۔ اور اگلی گل سونیو، اولاد جدوں منگو نا رب کولوں کلی اولاد نہ منگیا کرو، رب کولو بیٹا منگو تے کلا بیٹا نہ منگیا کرو، نال آکھیا کرو عرشاں والیا بیٹا دیں تے نیک دیں۔ اللہ اولاد دیویں تے نیک اولاد عطا فرمائیں، ورنہ میں انج دے لوگاں نو جاننا۔ ایک دوست نے گل سنائی، کہنے لگا جانن والا ایک انہاں دے جانن والا کہنے لگا دیر بعد ملاقات ہوئی اور اسی یہ جان دے ساں کہ اللہ ذوالجلال کولوں منگ منگ کے بیٹا لیا، اور جی بیٹیاں ہی بیٹیاں نے، اللہ نے بیٹا کوئی نہیں عطا فرمایا۔ علماء کولوں دعاواں، طلباء کولوں دعاواں، بزرگاں کولوں دعاواں، شیوخ کولوں دعاواں، دعا کرو جی اللہ بیٹا عطا فرما دے۔ آندہ ملاقات عرصے بعد ہوئی، میں پوچھیا سناؤ بچے آندہ، کہنے لگا ایک بیٹا تے دعا کریا کرو میرا پتر مر جائے۔ اللہ اکبر۔ میں حیران رہ گیا، کہنے لگا میں حیران رہ گیا کہ لوگ پتران دی لمبی عمر دیاں دعاواں کر دینے، یار کیویں دا بندہ جیڑا کہہ رہے دعا کرو میرا بیٹا مر جائے۔ آندہ جی کیوں نہ اے دعا کرواواں، محلے اندر لوگ میری عزت کر دے سن، لوگ میرا حیا کر دے سن، لوگ میری قدر کر دے سن، اٹھ اٹھ کے لوگ مینوں سلاماں کر دے سن۔ جدوں دا اے بدبخت جوان ہو انہیں محلے چ میری ٹکے دی عزت نہیں رہن دیتی، ایدہ بہنا شرابیاں کور، ایدہ بہنا جوے بازاں کور، ایدہ بہنا کھلونا زانیاں کور، ایدہ آنا جانا بدکاراں کور۔ دعا کریا کر اللہ ساڑھے سارے دیاں اولادانوں کتاب و سنت دا خادم بنا دے، اللہ اپنے والدین دا بھی تے تیرے مصطفیٰ دا غلام بن کے اپنی زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے۔ اس واسطے دوستو اولاد بہت بڑی نعمت ہے۔ ان والدین ظاہر ہے ہر ماں باپ دی خواہش ہوندی ہے، ہر ماں باپ دی کوشش بھی ہوندی ہے اسی اپنے بچیاں نو سامبھن ڈے، اور میں کہا کرنا والدین دے حقوق او دی ابتدا حقوق الاولاد تو ہوندی ہے۔ پہلا ماں باپ نو چاہیے اپنے حق ادا کرن، ماں باپ نو چاہیے اپنی اولاد دے حقوق دا خیال رکھن، انہاں دی تربیت اچھی کیتی جائے، انہاں نو دین دا خادم بنایا جائے، انہاں نو نبی پاک دی سنت دا خادم بنایا جائے۔ ایتھوں آغاز کرو، ایتھوں ابتدا کرو، تے پھر کل اے اولاد جوان ہوئے گی تے یقیناً اللہ انہاں نو ماپیاں دا تابعہ دار بنا چھڑے گا۔ پہلے ابتدا والدین نو کرنی چاہیے، اولاد دے حقوق دا پورا خیال رکھیا جائے، پھر اس اولاد کولوں اچھی توقع تے اچھی آرزو رکھنی چاہیے۔ میں دسے رہا ہوں اللہ ذوالجلال نے قرآن دے اندر اعلان فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا واخفض
واحفظ اللہما، قرآن تیری عظمت تو صدقے، واحفظ اللہما جناح الذل من الرحمہ وقل رب ارحمہما کما ربیانی صغیرا۔ ماں باپ ایسی عظیم نعمت جے نوجوانوں، ماں باپ ایسی عظیم دولت، ماں باپ ایسی عظیم نعمت، اگر زندہ نے انہاں ماں پیاں دی قدر کر لا، اگر زندہ نے انہاں ماں پیاں دی خدمت کر لا، اگر زندہ نے انہاں ماں پیاں نو راضی کر لے۔ کیوں؟ آمنہ دے لال علیہ السلام دا فرمانے گرامی، جے تیرا باپ راضی ہے تے سمجھ لے کائنات دا رب بھی راضی ہے۔ معمولی نہ سمجھے آجے کہ اے وڈیرے، اے بابے، اے مائیاں کتھے انہاں دیاں خدمتاں کریے تے کتھے انہاں دیاں جتیاں چکی پھریے۔ میرے کائنات دے امام علیہ السلام دا فرمانے گرم، آپ تشریف فرمانے آن والا ایک آیا آ کے عرض کردہ سونیوں اے تے فرماؤ میں کدی خدمت کراں۔ ہن ذرا نبی پاک دا فرمانے گرامی سن والا دے، اللہ دے پیارے نبی جی میں کدی خدمت کراں؟ آپ فرمانے نے ماں دی کر، کی دی کر؟ ماں دی خدمت کر۔ حضور پھر آپ فرماندے نے ماں دی خدمت کر۔ اللہ دے نبی جی پھر کی دی کراں؟ فرمایا ماں دی خدمت کر۔ او صحابی بھی میرا خیال ہے ایسے ذہن نال ہی سن بھی جنہ چر پیو دا نام نہ لیا میں پوچھی جانا کہانی صاحب ہاں پیو دی کتے دا کتے واری ہونی چاہیے نا۔ 3 دفعہ نبی پاک علیہ السلام کو سوال کیتا، اللہ دے پیارے نبی جی کی دی خدمت کراں؟ فرمایا ماں دی خدمت کر۔ میری خدمت دی کون حقدار ہستی ہے؟ فرمایا اموں کا سما من، اموں کا سما من، اموں کا۔ او پوچھی جاندے نے پھر کی دی۔ آپ فرما دے نے ماں دی خدمت کریا کر۔ تے چوتھی دفعہ جدو سوال کیتا نا اللہ دے پیارے نبی جی کی دی خدمت کراں؟ آپ فرماندے نے پیو دی بھی کر۔ پیو دی بھی، پیو واری بڑی اچھی سبحان اللہ کیجئے، ہاں پیو واری بڑی اچھی سبحان اللہ کیجئے۔ آپ فرماندے نے پیو دی بھی خدمت کر۔ چوتھے نمبر تے جا کے اچھا یہ بھی مطلب نہیں بھی ہن چکے نبی علیہ السلام نے چوتھا نمبر دیتا ہے تے پیو نو ڈیوڑی چی باہ چھڑ بیو تیری ایتھے ہی تھا ہے نہیں۔ نبی پاک دا اگلا فرمانے گرامی آپ فرماندے نے تیرا باپ جنت دا مین دروازہ ہے، تیرا باپ جنت دا مین دروازہ ہے۔ ایک اور گل نوٹ فرما لو، ماں دی عظمت کوئی شک نہیں۔ علماء کرام تسی سندے رہندے ہو ماں اللہ دے فضل نہ انہاں دے فضائل انہاں دے محاسن بیان کر دے نے، لیکن ایک گل ذہن چ رکھو ماں دی عزت قدر اپنی جگہ پورے قرآن حدیث دے ذخیرے کتے نبی پاک نے نہیں فرمایا کہ ماں دی دعا نو اللہ رد نہیں کر دے۔ ویسے مجموعی طور تے والدین دی دعا اللہ اولاد دے حق قبول فرماندے نے، لیکن باپ دے متعلق آمینہ دے لال علیہ السلام فرماندے نے باپ دی دعا اولاد دے حق وچ اللہ رد نہیں کر دے۔ باپ دی دعا اللہ اپنے بندیاں دی اولاد دے حق وچ اولاد دی ماپیاں دے حق اندر ماپیاں دی اولاد دے حق اندر دعا اللہ رد نہیں فرمایا کر دے۔ اس واسطے دوستو انہاں بڑھیاں ماپیاں دی قدر کریا کرو، انہاں دی عزت کریا کرو، انہاں دا احترام کریا کرو، انہاں دا حیا کریا کرو، کیونکہ قرآن آندا ہے وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنے والدین چنگا سلوک کریا کرو۔
نیف ربانی حضرت مولانا محمد نیف ربانی صاحب سپیکر دی آواز قاری صاحب فرما رہے ہیں جا نہیں رہی، اللہ کرے ہون ٹوٹ جائے، ہاں چلی جائے گی، اللہ کرے ٹوٹ جائے۔ ماشاءاللہ حضرت قاری محمد ادریس حافظہ اللہ، اللہ انہوں سیتنا لمبی زندگی عطا فرمائے۔ فرما رہے ہیں بیبیاں بہتیاں نے بیبیاں نالو، ہاں تے ماشاءاللہ ویکھو رونقاں لگیاں نے، بہاراں لگیاں نے۔ دعا فرماؤ اللہ اس گلشن نو صدا آباد رکھے، شاد رکھے، اور ساڑھے محترم بھائی حضرت قاری محمد ادریس حافظہ اللہ انہاں واسطے آج ایک دعا کر لو، اللہ انہاں نو نیک سالے بیٹا عطا فرما، آمین تے کہہ دیو۔ اللہ جتنے بے اولاد جوڑے نے اللہ اپنی رحمت نال سب نو نیک سالے اولاداں عطا فرما، تے سونیا جنہ بہنا کل ویر کوئی نہیں انہاں نو نیک ویر عطا فرما دے۔ پروانیوں قرآن دیو توجہ فرمایا جے، ذرا غور کرے آجے، اللہ ذوالجلال فرمان دینے وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانًا، اپنے والدین نال چنگا سلوک کرے آجے۔ اِمَّا يَبْلُغَنَّ عِنْدَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا او کلاہما فلا تقل لهما اف ولا تنہرهما وقل لهما قولا کریما۔ یار انہاں ماپیاں دی خدمت کرو، انہاں دی قدر کرو، اے اللہ دی قسم ایڈا مٹھا میوہ دے دنیا دے اندروں ایک واری ٹر جائے تے دوبارہ نصیب نہیں جے ہندا۔ ایک واری ماپے جدائیاں دے کے چلے جاؤں تے دوبارہ مٹھا میوہ دنیا دے اندروں بندے نو مل نہیں سکدا۔ پرہا اور بھی ہندے نے، بہنا اور بھی ہندیاں نے، یار بیلی تے رشتہ دار اور بھی ہندے نے، لیکن ماں باپ ایسی عظیم دولت نعمت ایک واری ٹر جان تے زندگی اندر دوبارہ نصیب نہیں ہندے۔ اے ویکھی کہ تے بعد وچ رونا تے بعد وچ پچھتانا، اور یار اے تے پھر بے وقت دی راگ نہیں ہویا نا۔ دعا کریا کر جنہ دے والدین زندہ نے اللہ انہ دی قدر کرن دی توفیق عطا فرما دے۔ اللہ جنہ دے والدین دنیا تو چلے گئے نے انہ دیا قبران تے رحمت دیا بارشاں نازل فرما دے۔ آجو آجو پسروری صاحب آگئے ماشاءاللہ، اللہ انہوں سے اتنا لمبی زندگی عطا فرمائے۔ نعرہ تکبیر، مولانا حافظ یوسف پسروری صاحب، حافظ یوسف پسروری صاحب، انہوں نے بہن نو جگہ بھی دیو، تشریف رکھو بھئی، توجہ پوری بھی، ہاں جی توجہ میرے پر رکھو۔ پسروری صاحب آگئے نے تے واری انہ دی ادو ہونی جدو میں چھڑنا انشاءاللہ۔ ہاں توجہ فرمائے انشاءاللہ کوشش کرنا جلدی اپنی بات نو اختتام دی طرف لے جاواں۔ یعنی ماں باپ ایسی عظیم دولت نعمت، اے نعمت ایک دفعہ چھن جائے تے زندگی اندر دوبارہ میسر نہیں ہوندی۔ ماں باپ اتنی عظیم نعمت دولت پوچھ جا کے انہاں کولوں جنہاں دے سراں تو ماپیاں دا سایہ اللہ ذوالجلال نے اٹھا لیا۔ اے او ہستی ہے، او شخصیت ماں والے باپ والے لا او دنیا دے اندر کوئی ایسا انسان جیڑا ماپیاں دا حق ادا کر سکے خدمت والا، جا ذرا دنیا تے نظر مارنا۔ ماں ایسی عظیم ہستی ہے، راتاں جاگ جاگ کے تیریاں خدمتاں کرنے والے، راتاں جاگ جاگ کے تینوں لوریاں دین والے، راتاں جاگ جاگ کے تیرا خیال رکھن والے۔ اس ماں نو اساں انج دے
بدبخت نوجوان بھی ویکھے نے جڑے ماں نو کتی کہہ کے گھروں کڈ دیندے نے۔ اللہ میری توبہ، اساں انج دے بدبخت نوجوان بھی ویکھے نے بڈھی ماں نو تکے دے کے باہوں پھڑ کے گھروں کڈ چھڑے آئے۔ یار موٹے موٹے اتھرو اس ماں دیاں اکھاں چو بہ رہے نے۔ اللہ دی قسم ہے اگر دنیا دے اندر جزا سزا مقرر ہوندے شاید اس ماں دے آنسو اللہ ذوالجلال وے اول کرام وے کے تینوں دنیا دے اندر ایسی عبرتناک سزا دیندے۔ اس ماں دیاں اکھاں دے نکلے آنسو وے کے شاید اللہ تینوں زندہ زمین اندر غرق نہ فرما دیندے، پر مالک نے جزا سزا دا وقت قیامت نو مقرر فرمایا۔ اس ظالم نے اپنی ماں نو باؤں پھڑ کے دروازے باہر تکا دے دیتا ہے۔ اے دا حوصلہ ہے، اس ماں دا بھی ذرا حوصلہ ویکھنا۔ ماں گلی دے اندر کھڑی ہے، اپنے بیٹے دے دروازے دے سامنے کھڑی ہے، اکھاں وچوں موٹے موٹے اتھرو بہا رہی ہے، نالے آسماناں وال ویندی ہے پئی، نالاں دی عرشاں والے ربا جو ایدے کولوں ہو سکیا انہیں کیتا ہے، سونیا مینوں ایدا دکھ نہ وکھائیں، اللہ مینوں انہاں دا دکھ نہ وکھائیں، مولا مینوں انہاں دا صدمہ نہ وکھائیں۔ یعنی ماں دا دل اللہ نے اینا نرم بنایا۔ اے ظالم ماں دے بارے، ماں دے متعلق، باپ دے متعلق ایسے الفاظ کہہ رہے آئے، آندہ جی ویکھو نا میں اپنے بچیاں نو لے آ کے پیزا کھلاواں، میں اپنے بچیاں نو لے آ کے کھانے کھلاواں، میں اپنے بچیاں نو لے آ کے اللہ تو اللہ چیزاں کھلاواں، میری ماں نو گل وارا نہیں کھاندے، میری ماں ویندی ہے تے سڑ دیے۔ اور ظالمہ ماں خوش نہیں ہوئے گی تے دنیا تے کیڑی ہستی خوش ہوئے گی۔ اس ماں نے تینوں ہڈیاں دا رس پلا پلا کے جوان کیتا، اس ماں نے تینوں راتاں جاگ جاگ کے جوان کیتا ہے۔ ظالمہ اج آنا ہے میری ماں سڑ دیے ساڑھے کھان پین تو، اے او ماں ہے جنہیں منہ دیاں برکیاں کڈ کے تیرے منہ وچ پائیاں نے، آپ پھٹے پرانے کپڑے پا کے تیرے باپ نے تینوں اللہ تو اللہ پشاکاں عطا کیتیاں نے، تینوں بہترین تو بہترین خوراکاں عطا کیتیاں نے۔ اس باپ تے اس ماں دے بارے اج انج دے الفاظ تے جملے کہہ رہے ہیں۔ ماں کیسی؟ ماں ایک باغ بہشت دا بوٹا، ماں ایک باغ بہشت دا بوٹا، اوے ٹھنڈیاں جس دیاں چھاواں، در در رول دے تکے کھاندے، مر جان جنہاں دیاں ماواں، ماواں والے نہر خوشی تھیں وانگ بغیچے پل دے، ماواں والے نہر خوشی تھیں وانگ بغیچے پل دے، یتیمتائیں آس خدا دیے جویں درخت جنگل دے، ماواں والے گودی لیٹن، اوے ماواں والے گودی لیٹن، ملے ای خوشی خزانہ، ماواں باج یتیماں تائیں سارا ملک بیگانہ، انے کانے کو جے تائیں گود اٹھاوے مائی، تے ماواں باجوں صورت سونی کسے نہ سینے لائی،
ماں باپ ایسا عظیم خزانہ ہے. ایک موقع تے نا سیدنا جناب حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ آپ تشریف لے جا رہے ہیں اور آپ دی عادت مبارکہ سی کہ سفر دے اندر جاندے ہاں اونٹ دی سواری کر دے نال گدا قریب رکھ دے تاکہ ادھروں تھک جان تے دوسری سواری تے بیٹھ جان. سفر جاندے ہاں دوروں نظر پئی ایک وڈیرا جا بندہ اجنبی جا دور دا رہن والا پنڈ دا ویکے نا قریب تشریف لے گئے. تسی فلاں صاحب ہی ہو؟ ہاں جی میں وہی ہاں. اپنے سر دی پگ لا کے اس بابے دے سر تے رکھ دیتی ہے. اپنی سواری تو اتر کے سواری اس بزرگ دے حوالے کر دیتی ہے. نال دا خادم ساتھی کہن لگا حضرت اے بیچارہ پنڈ دا رہن والا ہے، انہوں تھوڑا بھی کچھ عطا کر دیتا جاندہ انہیں جی انہیں خوش ہو جانا سی، راضی ہو جانا سی. تساں اپنی پگڑی اتار کے چادر اتار کے اپنے او دے سر تے دستار تے پگڑی رکھ دیتی ہے. حضرت تساں ایڈی قیمتی سواری اس بابا جی دے حوالے کر دیتی ہے. فرمان لگے تینوں پتہ نہیں ہے کون ہے؟ اے میرے ابو جی دا یار ہے، اے میرے ابو جی دا یار. ہن ابو جی نو کوئی نہیں پوچھدا تے یاراں نو کنے پوچھنا ہے؟ اے میرے ابو جی دا یار ہے. اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دا فرمان گرامی باپ دی خدمت کرو، باپ دے دنیا تو چلے جان دے بعد او دے یاراں دی خدمت تے عزت کریا کرو، انہاں دا احترام تے انہاں دی حیا کریا کرو. اس واسطے میرے بھائی ماں باپ ایسی عظیم دولت نعمت نے، ایسا عظیم اللہ ذوالجلال دی رحمت دا خزانہ ایویں گلاں بنا لیندے نا بندہ. میرا تے دعوی اللہ دے فضل و رحمت دے نال تو سمجھنا گھر دے اندر ماں بیٹھی ہے ہلن جوگی نہیں، باپ بیٹھا ایتھوں اٹھ کے اوتھے جان جوگا نہیں. میں نہ تیری امی ایتھوں برتن اٹھا کے اوتھے رکھن جوگی نہیں، تیرا باپ منجی چک کے ایتھوں اٹھا کے اگے لے جان جوگا نہیں. اللہ دی قسم ہے تیرے گھر وچ صرف بیٹھے رہن تے اللہ دیاں رحمتاں دا میਂਹ وسدا رہندا ہے. اے ماپے تیرے ویڑے چ بیٹھے رہن اللہ دیاں رحمتاں دا میਂਹ وسدا رہندا ہے. اور یار ماپے تے ماپے ہی ہوندے نے نا. زندگی دے ہر موڑ تے ماپیاں دیاں یاداں ستاندیاں نے، ہر موڑ تے ماپیاں دیاں یاداں آوندیاں نے. ماں دی یاد، باپ دی یاد. اور جان دیو نا خود میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر نو زندگی اندر قدم قدم تے ماپیاں دیاں یاداں ہوندیاں رہیاں، ہر قدم تے امی تے ابو دیاں یاداں ستاندیاں رہیاں. کائنات دے امام علیہ الصلوۃ والسلام نو اللہ نے والا کیڑی عزت عطا نہیں فرمائے. کائنات دیاں عزتاں میرے محبوب دے قدمیں چ ٹیر کر دتیاں نے. کائنات دے امام علیہ الصلوۃ والسلام نو ہر رفعت تے ہر بلندی عرش والے رب نے عطا فرمائی. اینا کچھ ہون دے باوجود ساری زندگی میرے نبی امی نو یاد ہی کر دے رہنے. ساری زندگی امی دیاں یاداں نہیں بھلا سکے. میرے بھائی میرے برادر باپ تے دنیا تے آن تو پہلے ہی میرے مصطفیٰ دے آن تو پہلے ہی دنیا تو رخصت کر گیا. نہ ویکھیا ہوئے الگ چیز ہوندی ہے. ماں نو تے میرے پیغمبر علیہ السلام نے ویکھیا ہے نا. 5-6 سال دے بچے نو کچھ نہ کچھ تے اندازہ ہو ہی جایا کردا ہے.
کائنات دے امام علیہ الصلوۃ والسلام آپ دی امی جان پتا جے نا یتیم سنبھ جاندے نے یتیم پل جاندے نے یتیم جوان ہو جاندے نے انہاں جواناں نو یاداں ماپیاں دیاں ضرور آؤندیاں نے کل معصوم سی تے ماں دنیا تو چلی گئی چھوٹا ہی سی تے باپ دنیا تو چلا گیا اج نوجوان شادی دی عمر نو پہنچے آئے تے اے جناب گھر دا ویڑا پرے آئے بہناں نظر آ رہیاں نے بھرا نظر آ رہے نے ماسیاں تائیاں نظر آ رہیاں نے چاچے تائے نظر آ رہے نے اج اس ویڑے وچ امی بھی کوئی نہیں تے ابو بھی کوئی نہیں یاداں تے بندے نو ستاندیاں نے نا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام آپ سفر دے اندر نے صحابہ دی جماعت نال پیارے پیغمبر علیہ السلام دے صحابہ آرام کر رہے دوپہر دا ویلا میرے محبوب اپنی جگہ تو اٹھے ایک پاسے تشریف لے جاندے نے تھوڑی دیر دے بعد صحابہ دیاں نظراں پیاں اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام ایک مٹی دی ٹھیری دے لاگے تشریف فرمانے کدی سجیوں برابر کر دینے کدی کھبیوں برابر کر دینے نالے مٹی برابر کر دینے نالے زارو کے تار روئی جان دینے میرے محبوب دیاں اکھاں چوں آنسواں دیاں چڑیاں لگیاں نے صحابہ نے محبوب نو ویکھیا تے صحابہ بھی رون لگ جان دینے عرض کر دینے سونےوں کیوں انی پریشانی ویچو محبوب جی کیوں اینا اکھاں چو آنسو بہا رہے ہو آپ فرماندے نے صحابیو اے تیری میری ماں آمنہ دی قبر ہے اے میری ماں آمنہ دی قبر ہے او پرانیاں یاداں جدوں عمر اجے 5.5 سال دیے میرے آقا علیہ السلام اس جگہ تے ماں دیاں جدائیاں دا صدمہ برداشت کیتا ماں آمنہ مقام ابوات مختصر جیا چھوٹا جیا قافلہ ایک ام ایمن ایک بی بی آمنہ ایک معصوم جے بچے محمد مصطفیٰ نے صلی اللہ علیہ وسلم بی بی آمنہ دی طبیعت بے چین تے خراب ہے ذرا اندازہ کرو نا کی کیفیت ہوئے گی بی بی آمنہ کدی میرے محبوب دی پیشانی چوم دی ہوئے گی کدی آپ دے رخسارانو بوسے دین دی ہوئے گی کدی میرے محبوب دے ہتھانو بوسے دین دی ہوئے گی کدی پیارے پیغمبر اپنی امی دے سینے نہ لگ کے بیٹھ جان دے ہوں گے پر چل دیاں مرضیاں انسان دیاں نہیں رب رحمان دیاں چل دیاں نے ماں اپنے لختے جگر نو لے کے بیٹھی ہے تے ماں دیاں اکھاں ڈول پیاں نے کچھ اندازہ ہو گیا ہے شاید ان میری زندگی وفا نہ کر سکے میرے محبوب ماں دے لاگے تشریف فرمانے تے ماں دی زبان دے جملے آندی ہے میرے بیٹے مکہ دور تے دور مدینہ خیشاں خبر نہ کوئی مکہ دور تے دور مدینہ خیشاں خبر نہ کوئی وچ پردیس مقدر والی بات برابر ہوئی چھوڑ چلی میں وچ پردیساں چھوڑ چلی میں وچ پردیساں اے بال یتیم نمانا کون مقدر موڑن والا اے غالب حکم ربانا میرے بیٹے
ویکھنا مینوں نصیب نہیں ہویا، ویکھنا مینوں نصیب نہیں ہویا تیرا بلند ستارہ، ویکھ نہ گیا تیری صورت تیرا باپ پیارا، یاداں ماپیاں دیاں یاداں انسان قدم قدم تے محسوس کردا ہے، اور واقعتاً ہی اگر ماں باپ جیسی عظیم نعمت انسان اپنی زندگی دے اندر پالا، میں سمجھنا اے دے نالوں خوش بخت تے خوش نصیب بندہ کوئی نہیں۔ ماپے زمین تے راضی ہوندے نے، اللہ عرش برین تے راضی ہو جاندے نے، تے جے رب راضی تے پھر سارا جگ راضی، انسان دی دنیا بھی بن جاندی ہے، آخرت بھی بن جائے گی۔ اللہ کو دعا ہے اللہ سانو سارے انو کتاب و سنت نو سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے۔ سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک۔